اللہ رب العالمین فرما دینے ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے بے شک کائنات دے رب نے کچھ خاندانانوں کچھ لوگانوں تمام عالمین تے فضیلت عطا کیتی ہے۔ اللہ تعالیٰ نے کچھ خاندانانوں چن لے آئے منتخب کر لے آئے۔ ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران۔ مولا کریم فرما دینے اسی جہان دے لوگاں وچوں کچھ لوگاں نو منتخب کیتا ہے۔ حضرت آدم علیہ السلام نو، حضرت نوح علیہ السلام نو، حضرت عمران نو اور حضرت ابراہیم علیہ السلام نو اللہ تعالیٰ نے انہاں خاندانوں منتخب کر لے آئے۔ مولا کریم نے انہاں عظمت عطا کیتی ہے، انہاں بلندی عطا کیتی ہے۔ تے آل ابراہیم دے اندر میرے پیغمبر علیہ السلام دا خاندان شامل ہے۔ اللہ تعالیٰ نے سیدنا ابراہیم علیہ السلام دے خاندان نو عظمت عطا کیتی، مقام و مرتبہ عطا کیتا ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں میرے دادا حضرت ابراہیم علیہ السلام نے میں انہاں دی اولاد حضرت اسماعیل علیہ السلام دی لڑی وچوں کلایا گیا ماں تے میرے پیغمبر دا گھرانہ آل ابراہیم ہے۔ میرے پیغمبر دے اہل بیت آل ابراہیم نے یعنی کی پتہ لگیا یہ اللہ تعالیٰ دے منتخب لوگ نے، اللہ تعالیٰ دے چنیدہ لوگ نے۔ اللہ نے انہوں عظمت نل نوازے ہے، اللہ نے انہوں شان نل نوازے ہے۔ سیدنا حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ اس خاندان دے چشم و چراغ نے جڑے خاندان نو اللہ نے منتخب کیتا ہے، جڑے خاندان نو اللہ نے عزتاں عطا کیتیاں نے، اللہ نے بلندیاں عطا کیتیاں نے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے، اللہ فرماتے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین فرما دینے اے میرے نبی دے اہل بیت میں رب دا ارادہ ہے تانوں پاک کر دین دا۔ اللہ تانوں طہارت نوازنا چاہندے نے۔ فیصلہ بادیو اہل بیت پتہ ہے کنوں کیا جاندا ہے؟ ایک لفظ اہل دوسرا لفظ بیت۔ اہل دا معنی والے، بیت دا معنی گھر۔ اہل بیت یعنی گھر والے۔ اللہ اکبر۔ اس آیت دی اندر اہل بیت تو مراد نبی پاک دے گھر والے نے۔ نبی پاک علیہ السلام دے گھر والے پتہ ہے کون نے؟ حضور دے اہل بیت دیاں 3 قسماں نے۔ نمبر 1 میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت نے۔ گھر والیاں دے اندر پہلا نمبر بیوی دا ہوندا ہے، بیویاں اہل بیت نے۔ اگر اس ہی ایت کریمہ نو پیچھوں پڑھ کے آؤ تھوڑے سامنے واضح ہو جائے گا۔ اللہ اہل بیت کئی نبی پاک دیاں بیویاں نورے آئے، مگر یہ بھی بات درست نہیں کہ صرف نبی پاک دیاں بیویاں ہی اہل بیت نے۔ نہیں، نمبر 2 میرے پیغمبر دی اولاد اہل بیت ہے۔ سارے نبی پاک علیہ السلام دے بچے اہل بیت نے۔ آپ نو اللہ تعالیٰ نے 3 بیٹے عطا کیتے۔
اللہ دی مرضی ہے تین ہی بیٹے بچپن وفات پا گئے 4 بیٹیاں عطا کیتیاں نے میں پچھلے خطبہ جمعہ دے اندر بھی وضاحت کی تھی حضور دی ایک بیٹی نہیں میرے پیغمبر دیاں 4 بیٹیاں نے سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا حضرات محترم نبی پاک دیاں 4 بیٹیاں ہاں اس گل نو میں مننا نبی پاک نو سیدہ فاطمہ نال پیار زیادہ سی میرے پیغمبر نو سیدہ فاطمہ بہتیاں لاڈیاں سن یہ دیاں کئی اللہ اکبر حضرات محترم جناب مسئلے نو سمجھن واسطے کئی ذرائع موجود نے کہ سیدہ فاطمہ لاڈیاں کیوں سن زیادہ بچے تے ساری ماپیاں نو پیارے ہوندے نے تسی بھی اولاداں والے بیٹھے ہو جڑا بچہ چھوٹا ہوندا ہے اونوں شفقتاں زیادہ ملیا کردیاں نے اونوں محبتاں زیادہ ملیا کردیاں نے اگلی گل لے وے نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ نبی پاک دے بچیاں وچوں سب تو چھوٹی بیٹی ہے لاڈلی تے ہوئے گی تے اگلی گل پتہ ہے کہ یہ سنیو سیدہ فاطمہ چھوٹی عمر اندر سن جدوں ماں سیدہ امی خدیجہ جدائیاں دے گئیاں نے جدوں ماں مر جائے نا تے چھوٹے بچے نو باپ نو بہتا پیار دینا پیندا ہے بہتیاں شفقتاں کرنیاں پیندیاں نے پھر نبی پاک علیہ السلام سیدہ فاطمہ نے پتہ ہے کیوں بہتا پیار کر دے سن تیسری وجہ وے نبی پاک دیاں 3 بیٹیاں میرے پیغمبر دی زندگی اندر ہی وفات پا گئیاں نے ایک کیتے میرے نبی دی بیٹی رہ گئی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا اللہ اکبر پھر میرے پیغمبر نو اس بیٹی نال کتنا پیار ہوئے گا کتنیاں محبتاں ہون گیاں تے اس سیدہ فاطمہ دے بچیاں نال میرے پیغمبر نو کتنا پیار ہوئے گا سیدنا حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ دے لخت جگر نے حضرات حضور دی اولاد بھی اہل بیت نمبر 3 میرے پیغمبر دیو قریبی رشتہ دار جڑے ایمان لے کے آئے یعنی بنو عباس ہو گئے بنو امیر حمزہ ہو گئے حضرت امیر حمزہ دی اولاد حضرت عباس رضی اللہ عنہ دی اولاد حضرت جناب ابو طالب دی اولاد جڑے ایمان لے کے آئے حضور دیاں پھپھیاں جڑیاں ایمان لے کے آئیاں انہاں دی اولاد اس سارے لوگ اہل بیت نے عظمت شان والے نے اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اکبر نبی پاک علیہ السلام دے گھر والیاں نو اللہ نے طہارت نال نوازے آئے فیصلہ بادیو غور کرے آجے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ایک دن میں ویکھیا صبح دا وقت ہے اینج میرے آقا کریم کر دے سیم دے اندر موجود نے تے نبی پاک نے اپنے وجود تے بڑی سنی چادر اوڑی ہے اینج جناب حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین میرے پیغمبر دے شہداب دے دوڑ دے آئے تے اللہ دے نبی دی چادر اندر داخل ہو جاندے نے میرے پیغمبر نے انہوں چادر اندر لے آئے اللہ اکبر ادھر سیدہ فاطمہ بھی آ گئیاں نے حضرت علی المرتضی رضی اللہ عنہ بھی آ گئے میرے پیغمبر نے انہوں چادر لے آئے اما فرما دیا میرے نبی نے قرآن پاک دی صحت دی تلاوت کی تھی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ اکبر ایت کریمہ نو تلاوت کیتا ہے تے میرے پیغمبر فرماتے نے اے میرے اہل بیت کائنات تے رب نے فیصلہ کیتا ہے اللہ تنو طہارتاں نال نوازنا چاہتا ہے اللہ تعالیٰ تنو عظمتاں نال نوازنا چاہتا ہے اللہ اکبر غور کرنا توجہ کرنا کرامتاں وچ شمار ہوندے
شرافتاں وچ شمار ہوندا ہے کرامتاں وچ شمار ہوندا ہے شرافتاں وچ شمار ہوندا ہے کرامتاں وچ شمار ہوندا ہے شرافتاں وچ شمار ہوندا ہے علی دے بچیاں دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا ہے علی دے بچیاں دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا ہے زہرا پاکے علی بھی پاکے حسن پاکے حسین پاکے حسن بھی پاکے حسین پاکے علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندا ہے علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندا ہے اللہ اکبر میں قربان جاواں حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دے بڑے صاحبزادے حضرت حسن بن علی رضی اللہ عنہ دے فضائل بیان پیا کرنا وا ایڈی عظمت والا شہزادہ ہے جدوں دنیا تے تشریف لے آئے جدوں آپ دی ولادت با سعادت ہوئی ہے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم چل دے حضرت جناب علی المرتضیٰ رضی اللہ عنہ دے گھر جاندے نے تے آقا فرماتے نے علی پیارے مینوں ذرا بیٹا پہ دکھاؤ نا مینوں بچہ پہ دکھاؤ نا تے دسو ذرا بیٹے دا نام کی رکھے آئے حضرات محترم حضرت علی رضی اللہ عنہ نے چوک کے لے آندہ جناب حسن نو تے فرمایا سونےو میں اپنے بیٹے حسن دا نام حرب رکھے آئے یعنی جنگ جو اللہ اکبر تے نبی پاک فرماتے نے نہیں علی اے حرب نہیں اے تے حسن ہے یعنی خوبصورت حسن ہے میرا بیٹا اللہ اکبر حضرات محترم بعد روایات دے اندر آمدہ ہے نبی پاک علیہ السلام فرماتے نے مینوں اللہ نے حکم دیتا ہے کہ میں حسن دا بھی نام تبدیل کراں میں حسین دا بھی نام تبدیل کر دیواں تے انہاں دا نام حسن تے حسین رکھا کیونکہ رب اللہ تعالی نے نام دیتے نے بعد روایات اندر آمدہ ہے اے نام دنیا چ پہلے کسے دے نہیں رکھے گئے اللہ تعالی نے نہ شہزادیاں واسطے چن کے نام رکھے ہوئے نے اے عظمت حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ کتے نبی پاک علیہ السلام فرماتے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا لوگو اے میرے شہزادے نواسے اے میرے حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے جنتی نوجواناں دے سردار نبی پاک علیہ السلام نے نام آپ رکھیا میرے پیغمبر نے گڑتی آپ دیتی میرے پیغمبر نے کان اندر اذان آکھی نبی پاک علیہ السلام نے اپنے اس نواسے دا حقیقہ بھی خود فرمایا 2 مینڈے خریدے یعنی 2 چھترے خریدے نبی پاک علیہ السلام نے اپنے نواسے دی جناب حوت دے اندر 2 چھترے اللہ دے رستے ذبح کیتے نے میں پہلے بھی تانوں دسیا کرنا اپنے بچیاں دا حقیقہ ضرور کریا کرو فیصلہ بادیو ہر بچہ حقیقے دی وجہ کر کے گروی ہوندا ہے جتنی دیر تک اوندا صدقہ نہ دیتا جائے بچہ گروی ہوندا ہے او اپنے بچیاں دا صدقہ نکالو اپنے بچیاں دا حقیقہ ضرور ادا کریا کرو رب بیٹی دے وے نا او دے واسطے 1 جان ذبح کرنی ہے رب بیٹا دے وے او دے واسطے 2 جاناں ذبح کرنیاں نے تے چھوٹے جانوراں وچوں کرنیاں نے بکری دی نسل اندر پیڑ دی نسل اندر دمبا ہو جائے چھوٹے جانوراں دے وچوں ذبح کرنے نے بڑے جانوراں دے اندر نہیں جویں قربانیاں چیسے پا لیندے نے بندے نال حقیقے بھی کر لیندے نے نال قربانی بھی کر لیندے نے اے شریع طریقہ نہیں سنت دے وے کہ 2 جاناں ذبح کرنیاں نے بیٹے واسطے 1 جان ذبح کرنی ہے بیٹی واسطے تے چھوٹے جانوراں وچوں کرنی ہے میرے پیغمبر نو ایڈے پیارے نے نبی پاک نے آپ گڑتی دیتی ہے میرے پیغمبر نے آپ نام رکھے آئے میرے نبی نے آپ کانے چزان کیے نبی پاک نے آپ نمدہ کی کا فرمایا ہے اتنے پیارے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اور حضرت حسن دی عظمت نو کی دساں صحابہ بیان کرتے نے
نبی پاک تو بعد حضور دے مشابہ اسی کسی نو اتنا نہیں ویکھیا جتنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا ہے۔ میرے پیغمبر دے نال ملدا جلدا چہرہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا۔ غور کرے آجے، توجہ کرے آجے، سیدنا حضرت علی المرتضی رضی اللہ عنہ خود فرماتے نے لوگوں جیڑے بندے نے نبی پاک دے چہرے دی زیارت کرنی ہے وہ میرے بیٹے حسن نو ویکھ لے، تے جنہیں نبی پاک علیہ السلام دے نیچے والے وجود نو ویکھنا ہے، یعنی آپ دی چھاتی کیسی سی، آپ دے بازو کیسے سن، آپ دے ہاتھ پیر کیسے سن۔ اللہ اکبر، او میرے جناب بیٹے حسین رضی اللہ عنہ ویکھ لوے، حضرات ذی وقار چہرے دے نال مشابہت نبی پاک دے نال سب تو زیادہ جناب حسن رضی اللہ تعالی عنہ دی بڑے فضائل نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے۔ اگر میں فضائلی بیان کری جاواں گا تے وقت بڑا چلا جائے گا۔ حضرات محترم حضرات توجہ کرے آجے، اس نواسے دے نال میرے آقا کریم نو محبت کتنی ہے، اس نواسے دے نال میرے آقا کریم نو پیار کتنا ہے، اس باب تے غور کرے آجے۔ نبی پاک علیہ السلام اس نواسے نال اتنا پیار کریا کر دے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دن میں نبی پاک دے نال آواں مسجد دے اندر داخل ہوئے، دوسری روایت اندر بازار اندر سیدہ فاطمہ دے گھر دے سامنے آئے، تے نبی پاک فرماتے نے او میرا ننا شہزادہ کتھے وے، میرا چھوٹا بچہ کتھے وے۔ اینی دیر نو حضرت حسن رضی اللہ عنہ دوڑ دے نبی پاک والا آئے، تے میرے پیغمبر نے چک لیا نبی پاک علیہ السلام نے، تے اللہ دے نبی نے انج کر کے سینے نال لا لیا تے پیار کیتا۔ میرے پیغمبر آسمان وال ویکھ دے نے تے آقا فرماتے نے اللہ مینوں حسن نال بڑا پیار ہے، تو بھی میرے حسن نال پیار فرما۔ اللہ جڑا میرے حسن نال پیار کرے تو اندے نال بھی پیار فرما۔ اللہ مینوں حسن نال بڑا پیار ہے، کی پتہ لگیا حسن نال محبت کرنا میرے آقا دی سنت ہے، حسن نال پیار کرنا نبی پاک دا طریقہ ہے۔ آقا علیہ السلام فرماتے ہیں اللہ مینوں حسن نال بڑا پیار ہے، تم ہی حسن نال پیار فرما۔ اللہ جڑا میرے حسن نال پیار کرے تو ہوندے نال بھی پیار فرما، تو ہوندے نال بھی محبت فرما۔ لہذا انہاں شہزادیاں نال پیار کرنا ہے، انہاں نال محبت کرنی ہے۔ آقا فرماتے ہیں جن نے میرے انہاں شہزادیاں نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا، تے جن نے انہاں نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا۔ لہذا پیار کرنا ہے، انہاں شہزادیاں دی دل وچ دعوت نہیں پالنی، وگرنہ نبی پاک علیہ السلام بھی تیرے نال نفرت کرن گے، اللہ بھی تیرے نال نفرت کرے گا۔ شہزادیاں نال پیار کرنا ہے۔ میں حضرت حسن رضی اللہ عنہ دی گل کر رہا ہاں، اللہ اکبر، اتنا پیار میرے پیغمبر نو سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے۔ ایک دن نبی پاک دے کول آئیاں، فرمان لگیاں اللہ دے نبی میں ایک خواب ویکھے آئے، خواب دے اندر میں ویکھنیاں کہ تہاڈے جسم دا ایک حصہ ٹوٹ کے میرے گھر دے اندر گر گیا ہے یا میرے کمرے دے اندر موجود ہے۔ تے نبی پاک فرماتے نے دی تے بڑی سونی تعبیر ہے، اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا کرے گا، اولاد دے گا، وہ بچہ اللہ عطا کرے گا، تے وہ بچہ میری فاطمہ تیری چولی وچ پا چھڑے گی، میرے اس بیٹے دی تو پرورش کریا کریں گی۔ سیدہ ام فضل پتہ ہے کون نے؟ سیدنا حضرت عباس نبی پاک علیہ السلام دے چاچا محترم دی اہلیہ محترمہ نے۔ اللہ اکبر، سیدہ ام فضل فرما دی نے پھر وقت آیا کہ نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ نو اللہ نے حسن دی صورت وچ بیٹا عطا کر دیتا، تے سیدہ فاطمہ نے حسن میری گود وچ پا دیتا، فرمایا تسی اینو پالنا سامنا ہے۔ سیدہ ام فضل فرما دیاں نے میں پھر اس بچے نو اپنا دودھ پلایا کر دی تے میں ہی انہوں پالیا کر دی۔ ایک دن میں لے کے نبی پاک علیہ السلام دے کوڑ آئی تے اللہ دے نبی نے فرمایا اے ام فضل مینوں میرا بیٹا پھڑانا، میرا پتر مینوں پھڑانا، تے میں پکڑا دیتا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نبی پاک نے سینے نال لا لیا ہے تے اللہ دے نبی پیار کرن لگ گئے نے تے اچانک نبی پاک دے سینے اُتے حضرت حسن رضی اللہ تعالی نے پیشاب کر
دیتا ہے چھوٹے بچے نا نبی پاک دی چھاتی اتے پیشاب کر دیتا ہے اور پیشاب والا جڑا پانی ہے وہ ہزار بند وال بھی جامدہ پہ آئے سیدہ ام فضل فرماتیاں نے میں ذرا جلدی نال ذرا سخت ہتھاں سے نال حضرت حسن نو پکڑیا تے اپنے ول کھچیا پورے میرے کول آ جا نبی پاک دے کپڑے خراب کر تے آقا فرماتی ام فضل اللہ تیرا بھلا کرے تیری خیر کرے اللہ تعالیٰ تیرے تے رحم کرے میرے پتر نو تکلیفاں کیوں پی دینی ہے میرے بیٹے نو کیوں پریشان بھی کرنی ہے اللہ دے نبی انہیں توڑے تے پیشاب کر دیتا ہے تسی اپنے کپڑے تبدیل کرو تے میں نو پڑھاؤ تے میں تو ہو دینیاں ایتھے کا مسئلہ ذہن چ رکھ لو نبی پاک فرمان دینے ام فضل کوئی گل نہیں بیٹی پیشاب کرے تے پھر کپڑا دھونا چاہیے ہے یہ پتر نہ بالغ پیشاب کر دے وے چھوٹا بچہ پیشاب کر دے وے نا تے پھر او دیتے پانی دے چھٹے ہی مار لینا کافی ہے بیٹی پیشاب کرے گی تے پھر کپڑا اس جگہ تو دھونا پوے گا ہمیں بالکل چھوٹی بچی ہے یہ بیٹا پیشاب کرے گا چھوٹا تے پھر ہوتے پانی دے قطرے سے ڈلے جان تے کافی ہو جائے گا نبی پاک علیہ السلام نو اتنا پیار ہے کہ سیدہ ام فضل دا حضرت حسن نو پکڑ کے کھچنا بھی میرے نبی نو چنگا نہیں لگیا اللہ دے نبی اتنا پیار کر دے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نال اللہ اکبر غور کرے آجے محبت دا عالم ہے پیار دا عالم ہے مسند احمد دی حدیث تنو سنا ماں اللہ دے نبی انہ شہدادیاں انج پیار کریا کر دے انج محبت کریا کر دے ایک دن انج نبی پاک دے شہدادے میرے پیغمبر دے کول تے آپس دی اندر گلاں کری جاندے تکرار کری جاندے نے حضرت حسن کہندے نے میں پہلے نانا جان دے سینے لگیا حضرت حسین کہندے نے نہیں ویر میں پہلے لگیا فرمایا نانا جی تسی دسو نا حضور فرماندے نے انج فیصلہ نہیں ہونا انج میرے سامنے تسی ذرا کشتی کر کے وکھاؤ نا ویکھنیاں کیڑا جان والا ہے کیڑا دوسرے نو گراندا ہے اللہ اکبر ان شہزادے جنتی شہزادے کشتی کرن لگ گئے فیصلہ پا دیا او کڈا سونا منظر ہوئے گا نبی پاک دے گھر دے اندر حجرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے اندر امی عائشہ فرماتیاں نے اللہ دے نبی بیٹھے نے شہزادے آپس سے کلہن لگ گئے نے اے لڑائی نہیں پی ہوندی اے محبت دا کھیل کھیلیا جا رہا ہے اے جھگڑا نہیں پی ہوندا اے محبت دیاں جفیاں پیندیاں پیاں نے میں حضرت حسن رضی اللہ تعالیٰ دی فضیلت دے نندستا پیاں حضرت حسن رضی اللہ تعالیٰ اور جناب حسین رضی اللہ تعالیٰ کشتی کرتے پہنے تے میرے پیغمبر بار بار کہندے نے خذ یا حسن خذ یا حسن حسن حسین نو ایتھوں پکڑ لے حسین نو ایتھوں جویں او کھاڑے چ پہلوان نہیں سکھاندا اپنے شاگرداں نو اے لات پھاڑ لے جے ٹانا ہی تاں یا گردن تو پکڑ لے بازی لینی ہے تاں گلاں سمجھا رہے نبی پاک فرماندے نے خذ یا حسن تے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی انج لگدا ہے جویں تسی حضرت حسن نو جتانا چاہ رہے ہو تسی چاہندے ہو حسن نمبر لے جائے اور حضرت حسین رضی اللہ تعالی ہار جاون آقا فرماندے نے نہیں پیاری عائشہ یہ گل نہیں ہے جو میں ویکھدا پیاں واں او تو نہیں ویکھدی پئی اللہ دے نبی تسی کی ویکھدے پئے ہو فرمایا میں کہنا خذ یا حسن تے کول فرشتیاں دا سردار بیٹھا جبرائیل کہندا ہے خذ یا حسین خذ یا حسین حسین تو حسن نو ایتھوں پکڑ لے اللہ اکبر میں قربان جاواں صدقے جاواں یار شہزادیاں دی کشتی ہو رہی ہے نبیاں دا سردار بھی موجود ہے فرشتیاں دا سردار بھی موجود ہے ہن کوئی بندہ ایتھے گل کرے لو جی پھر ایندا مطلب اے حضرت حسین رضی اللہ تعالیٰ دا شان بہت زیادہ ہے حضرت حسن دا تھوڑا ہے کیوں جی کی ماجرا ہے آخر جی ویکھو فرشتیاں دا سردار مشورے دتی جاندا ہے اوے اللہ دیا بندیا تو غور ہی نہیں کیتا تو توجہ ہی نہیں کیتی او تے فرشتیاں دا سردار مشورے پیا دیندا ہے اے دے نبیاں دا سردار مشورے پیا دیندا ہے اے دے کائنات دا سردار مشورے پیا دیندا ہے میرے پیغمبر نو بڑا پیار انہاں شہزادیاں دے نال اللہ اکبر آقا جنہاں نال کر دے نے پیار حسن و حسین سونے نے
آقا جنہ نال کر دین پیار حسن و حسین سونے نے جیڑے جنتاں دے گھن سردار حسن و حسین سونے نے جیڑے جنتاں دے بن سردار حسن و حسین سونے نے بڑا ہی خوبصورت کلام ہے توجہ کرے آجے غور کرے آجے پیدا ہوئے آقا خوشیاں منائیاں نے پیدا ہوئے آقا خوشیاں منا دینے کیتا پیار پیدا ہوئے آقا خوشیاں منا دینے میرے پھول نے آقا خود فرما دینے میرے پھول نے آقا فرما دینے کیتا پیار ہے کیتا پیار داخے انج اظہار کیتا پیار داخے انج اظہار حسن و حسین سونے نے حسن و حسین سونے نے جنہ پیار سونے مدنی تو پایا ہے جنہ پیار سونے مدنی تو پایا ہے اونا تائیں آقا لب بھی چسایا ہے اونا تائیں آقا لب بھی چسایا ہے کندے آقا دیتے ہوئے نے سوار کندے آقا جیتے ہوئے نے سوار حسن و حسین سونے نے بہنے جنتاں دے سونے سردار حسن و حسین سونے نے بڑا ہی محبت والا جملہ ہے پیار والا وہ جیڑے تک تک نانے نو کے کھل دے جیڑے تک تک نانے نو نے کھل دے دونوں شکلوں میں سونے نال مل دے اور جیڑے تک تک سونے نو نے کھل دے جیڑے تک تک نانے نو نے کھل دے دونوں شکلوں میں سونے نال مل دے ماں زہرا تے بابا نے قرار ماں زہرا تے بابا نے قرار حسن و حسین سونے نے پیغام دینا چاہنا پیغام رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی اے رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی سبانی آج دسے تینوں کردار سبانی اپنا اونا دا کردار حسن و حسین سونے نے حسن و حسین سونے نے نبی پاک علیہ السلام نو بڑا پیارے نشدہ دیاں نال آقا علیہ السلام ایڈی محبت کر دے تے اللہ دا قرآن میں کہیں دے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا لوگو میں جو توڑنے نیکیاں کرنا تنو توحید وال بلانا یہ دے بدلے اندر میں نوں کوئی دنیا دی اجرت نہیں چاہی دی بس میرے قریبیاں نال پیار کرے آجے میرے نواسیاں نال محبت کرے آجے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر میں پھر قربان جاواں نبی پاک دے صحابہ مثالاں قائم کیتیاں نے حسنین نال محبت دیاں اس قدر پیار فرمایا اس قدر محبت فرمایا بخاری شریف دی روایت ہے ایویں لوگ جھوٹے لوگ جڑے کہندے نے صحابہ نو حسنین نال پیار نہیں سی صحابہ نو حضرت حسن نال محبت نہیں سی حضرت حسین نال محبت نہیں سی غلط بیانیاں کر دینے قرآن کہندا رحماء بینہم وہ لوگ ہی آپس سے محبت کرنے والے سن وہ لوگ ہی آپس سے الفتاں ونڈن والے سن حضرت حسن رضی اللہ تندے نال پیار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ وقت دے خلیفہ نے امیر المومنین نے مسجد نبی اندر اثر دی نماز پڑھائیے اثر دی نماز پڑھ کے میرے ابو بکر بار پہ جاندے نے یہاں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ بھی جا رہے نے ایج سامنے نظر پئیے تے میرے ابو بکر نے ویکھیا نا کہ حضرت حسن بچیاں نال کھیل دے پھر دے نے تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر نے چک لے آئے سینے نال لا لے آئے تے آقا حضرت ابو بکر فرماتے نے فدا کا بھی یا حسن حسن میرا ابو تیرے تے قربان ہوئے حسن میرے والدین تیرے تے قربان ہو جاون حسن مینوں بڑا پیارا ہے نالی جناب ابو بکر فرماتے نے علی جی اے حسن پتر تے تواڈا ہے پر دا چہرہ میرے کملی والے نال ملدا ہے تواڈے نال دا چہرہ نہیں ملدا اے دا چہرہ میرے مصطفیٰ نال بہتا ملدا ہے تے حضرت علی رضی اللہ عنہ مسکران
جان لگ گئے تبسم فرمایا کہ حضرت ابو بکر میرے بیٹے نے کتنا پیار کر دینے اللہ اکبر حضرت حسن رضی اللہ عنہ نے اس قدر محبت صحابہ نو حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وقت خلیفہ بن گئے نے آپ نے ارادہ بنایا اللہ نے بڑا محال عطا کیتا ہے سانو لوگاں نو وظیفہ لا دینا چاہیے ہے آپ نے جناب منشی نو بلا لیا ہے بندے کٹھے کرو نا وظیفہ لکھیا جائے حضرت عمر نو کیا گیا سب تو پہلے کنہ لوگاں دا لکھنا ہے فرمایا سب تو پہلے بدر والے آندا بدر والے زیادہ عظمت والے انہاں دا وظیفہ لکھنا ہے فرمایا پھر تہاڈا لکھنا سب تو پہلے امیر المومنین تسی بھی بدر اندر سی اوے فرمایا میرا قاتلی پہلے لکھنا ہے انہاں دا لکھ جنہاں نو رب نے اگے کر چھڈیا ہے نبی پاک دے اہل بیت دا پہلے لکھ حضور دے کرانے والے دا پہلے لکھ حضرت عمر رضی اللہ عنہ نے اہل بدر دا وظیفہ 5,000 لایا تے دوسرے عام صحابہ دا وظیفہ 3,000 لایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر دے امیر المومنین دے بیٹے نے جنگ بدر شامل نہیں سن انہاں دا وظیفہ 3,000 لگیا حسنین کریمین دا وظیفہ 5,000 بدر والے دے نال دا لگیا تے حضرت عمر حضرت عبداللہ بن عمر شکایت لے کے آگے فرماندے نے بابا تسی حسنین دا وظیفہ تے 5,000 لایا میں تہاڈا سکا پتر ہاں میرا وظیفہ 3,000 لایا بابا بدر چ میں بھی نہیں سی بدر چ حسنین بھی نہیں سن میں نہیں کہندا کہ انہاں دا وظیفہ کٹا دیتا جائے پر بابا میں بھی انہاں دے نال دا بچہ ہاں میرا بھی وظیفہ ودا دیتا جائے مینوں بھی 5,000 وظیفہ دیتا جائے فیصلہ بادیا صحابہ دی محبت دا انداز چیک کری حضرت عمر فرماندے نے عبداللہ آج میرے کول آیا حسنین دے بارے گل لے کہ دوبارہ نہیں آنا تینوں پتہ نہیں حسنین دی عظمت دا حسنین دے برابر وظیفہ لینا چاہنا ہے تے پھر حسنین دی نانی ورگی نانی لے کے آ حسنین دے نانے ورگا نانا لے کے آ حسنین دے بابا ورگا بابا لے کے آ حسنین دی امی ورگی امی لے کے آ عبداللہ دوبارہ میرے کولے شکایت نہیں لے کے آنا تو حسنین دا مقابلہ نہ کریا کر او بڑا عظیم کرانا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صحابہ اہل بیت نال بڑا ہی پیار کریا کردے سن اللہ اکبر جناب حسن رضی اللہ تعالیٰ نے انج بازار چ چلدے چلدے آندے نا کہ حضرت ابو ہریرہ بازار چ بیٹھے ہوندے صحابہ کی باہر بیٹھے ہوندے تے حضرت حسن آندے تے حضرت ابو ہریرہ کھڑے ہو کے استقبال کرن لگ جاندے تے اونچی کہندے ہو لوگو میرا سردار آ گیا ہے میرا نواب آ گیا ہے لوگاں کہنا جناب ابو ہریرہ اللہ تعالیٰ نے تانوں علم بھی بڑا دیتا ہے عمر دے لحاظ نال بھی تسی بڑے ہو فرمایا انج نہ آکھیا فرمایا میں کیوں نہ آکھاں اونوں سردار جنوں نبی پاک نے آپ سردار آکھیا ہے میں کیوں نہ اونوں سردار آکھاں جنوں کملی والے پیغمبر نے آپ سردار آکھیا ہے میرے پیغمبر نا انج اپنے اس نواسے نوں گود وچ لے آیا ہے تے آقا فرماندے نے او لوگو اے میرا بیٹا حسن سردار ہے میرا بیٹا سردار ہے ان قریب مسلماناں دیاں دو عظیم جماعتاں اندر فئتین عظیمتین من المسلمین دو عظیم جماعتاں دے درمیان میرا بیٹا صلح کرا چھڑے گا اللہ اکبر ایک نقطہ تھے دین لگا ماں حضور فرماندے نے میرا پتر سردار ہے یعنی بڑا ہے نواب ہے تے صلح کرا چھڑے گا پتہ لگیا وڈیاں دا کام صلح کرانا ہوندا وڈیاں دا کام تے ساڈے جڑے وڈے نے وہ وڈی تیلی لے کے ہوندے پتہ لگا جڑا وڈا ہوندا ہے وہ صلح کراندا ہے میری ماں بیٹا شام نو مزوری تو واپس آئے تے ماشاءاللہ پورے دن دیاں نو دیاں ہوندے سامنے او غیبتاں کرنیاں نے او چگلیاں کرنیاں نے وڈے تے ہوندے نے معاملہ فہم ہوندے نے جڑے بڑے ہوندے نے او تے روڑے مکاندے ہوندے نے تسی پا کے بیٹھ جاندیاں بڑے دا کام ہے صلح کرانا جوڑنا نبی پاک فرماندے نے میرا بیٹا سردار ہے
دو مسلمانہ دیاں بڑیاں یعنی عظیم جماعتاں دے اندر صلح کرا چھڑے گا۔ اللہ اکبر، غور کرنا، توجہ کرنا۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ صاحبزادے، میں حضرت حسن رضی اللہ تعالیٰ دی گل کر رہے ہیں۔ اللہ اکبر، میں قربان جاواں۔ حضرات محترم حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ دے نال صحابہ اس قدر محبت کریا کر دے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے حسن ذرا اپنے پیٹ تو کپڑا تے چکنا، کپڑا چکیا تے حضرت ابو ہریرہ نے پیٹ تے بوسا دیتا۔ فرمایا ایک ہی کیتا جے چاچو جان، فرمایا میں اللہ دے نبی نو ویکھیا ہے، میرے نبی تیرے پیٹ تے بھی بوسا دیا کر دے۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ بیان کر دینے، میں اپنیاں اکھاں نال ویکھیا ہے نبی پاک حسن دی زبان چوسیا کر دے سن، نبی پاک حسن دے ہونٹاں تے پیار کریا کر دے سن، صحابہ محبت کر دینے۔ میں آغاز حدیث سنائیے، حضور نے انہوں چادر چلے کے اہل بیت آکھیا، ذرا غور کری بیان کنے کیتی ہے، میری تیری امی جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کیتی، یار پیار نہیں تے اور کیے، اے محبت نہیں تے اور کیے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نال صحابہ بڑی محبت کریا کر دے، بڑا پیار کریا کر دے۔ اگلی گل تے غور کرنا، حضرت حسن دی سیرت کردار تے بھی غور کر۔ نبی پاک علیہ السلام دے نواسے، اللہ دے نبی نو انہاں بڑا پیار ہے، انہاں نو بھی سنے نبی نال بڑا پیار ہے، تے کلا بھوکا پیار ہی نہیں، دعویاں تے ناریاں والا پیار ہی نہیں، اللہ دے نبی دی اتباع کریا کر دے، میرے نبی دی پیروی کریا کر دے۔ نبی پاک نے آپ نو دعا سکھلائی، اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت، اے جڑی جناب نماز وتر دے اندر دعا پڑھنیا۔ حضرت حسن فرماتے نے میرے پاک نبی نے، میرے نانا جان نے میں نو دعا یاد کرائیے، تے میں ساری زندگی وتر چاہیے ہی دعا پڑھیے، کیونکہ نانا جی نے یاد کرائی، نانا جی نے میں نو پڑھائیے، امت نو بھی سمجھا دیتی یہ دعا۔ اگلی گل تے غور کریا جے، حدیث پاک اندر آندا ہے، ایک دن حضرت عبداللہ بن عباس اور حضرت حسن بن علی ایک جگہ بیٹھے ہوئے نے، کوڑ ایک جنازہ گزریا، تے حضرت حسن جنازہ ویکھ کے کھڑے ہو گئے، تے حضرت عبداللہ بن عباس بیٹھے رہے، تے حضرت حسن فرماتے نے جناب عبداللہ کیا تانوں پتہ نہیں کہ جدوں کوئی جنازہ گزردا سی تے اللہ دے نبی کھڑے ہو جایا کردے سن، اللہ دے نبی بیٹھے نہیں سریا کر دے۔ تے حضرت عبداللہ بن عباس فرماتے نے جی حسن میں نو پتہ ہے اللہ دے نبی کھڑے ہو جاندے سن، مگر بعد دے اندر اللہ دے نبی نے کھڑا ہونا ترک کر دیتا سی، حضور بیٹھے رہیا کردے سن۔ حضرت حسن فرماتے نے اچھا میں نو پھر اس گل دا پتہ نہیں سی، آپ بھی بیٹھ گئے، حدیثاں سنیا کرو، سبق بھی حاصل کریا کرو۔ پہلا پیغام پتہ کی ملیا، حضرت حسن نو حضور دی بات نے ایڈا پیارے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نواسے نے اللہ اکبر نبی پاک دی سنت تے عمل کر کے وکھایا۔ اگلی گل سنیا جے، اللہ اکبر یہ بھی پتہ لگیا کہ جنازہ گزر رہا ہوئے، وہ بندہ کھڑا ہو جائے کوئی حرج نہیں، اگر نہیں کھڑا ہوندا پھر بھی کوئی حرج نہیں۔ اللہ دے نبی پہلے کھڑے ہو جاندے سن، بعد اندر اللہ دے نبی نہیں سی کھڑے ہویا کر دے۔ اگلی گل سنیا جے، اللہ اکبر جدوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث، حضرت عبداللہ بن عباس نے حدیث سنا دیتی ہے، تے حضرت حسن نے نہیں آکھیا لے میں نواسا نبی پاک دا، تینوں بہتا پتہ گلاں دا، یہ ساڈے بندے کو ساڈے مفتی صاحب نے انج آکھیا تانوں بہتا پتہ حدیثاں دا، او بھائی حدیث تیرے سامنے آ گئی تے پھر چونکہ چنانچہ کا تو کرنا ہے۔ حسن رضی اللہ تعالیٰ نبی پاک دے نواسے نے کہا جناب عبداللہ مینوں نہیں سی اس گل دا علم، حضور نے بیٹھ جاندے سن، میں بھی آج تو بعد نہیں کھڑا ہونا، میں بھی بیٹھا ہی رہوں گا۔ سمعنا وأطعنا۔ حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا کردار، میں اللہ اکبر توجہ کریا جے، غور کریا جے، صحابہ کرام انہاں محبت کر دے، اللہ دے نبی انہاں پیار کریا کر دے۔ اسی تائیں معاشرے نو پیغام دینے ہاں، لوگو انہاں دیاں لڑائیاں بیان نہ کریا کرو، انہاں دیاں محبتاں بیان کریا کرو، انہاں دوناں نال پیار کرو۔ حضور دا یارانہ بھی پاک جے، حضور دا کرانہ بھی پاک جے، حضور دے یار بھی جنتی نے، حضور دے گھر والے بھی جنتی نے۔ اللہ اکبر، ساڈی محبت تے ساڈا پیار نوٹ کر لو، میں نہ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں،
سب تن بھی ہمارے ہیں، سب آل صحاب نبی ہمیں جان سے پیارے ہیں، ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، یہ نجم ہدایت ہے بوذر کو ابو سفیان، یہ نجم ہدایت ہے بوذر کو ابو سفیان، کیوں نہ ہو ہمیں پیارے آقا نے سوارے ہیں، پنج تن بھی ہمارے، اور بس پنجاں دا ہی ذکر کرتا رہنا ہے، اے بھی نبی پاک دے صحابہ بڑی محبت کرتے نے انہاں دے نال، اللہ اکبر، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، ساڈا پیار نوٹ کر، او میرے پیر علی حیدر فاتح میدانوں کے، حسنین کے شہزادے جنت کے جوانوں کے، حسنین کے شہزادے جنت کے جوانوں کے، زہرا کے یہ پیارے ہیں اور راج دلارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، حضرت علی المرتضیٰ رضی اللہ تندے صاحبزادے حضرت حسن بن علی رضی اللہ عنہ دی گل کر رہے ہیں، میرے پیغمبر نے آپ دی تربیت بھی ایسی فرمائی ہے، اللہ اکبر، ایک دن حضرت حسن رضی اللہ عنہ پوچھیا گیا، جناب حسن کوئی ایسا واقعہ بیان کرو جڑا نبی پاک دے نال تواڈے نال پیش آیا ہوئے، تے حضرت حسن فرماندے نے ایک دن میں نانا جی دے نال سی تے اللہ دے نبی ایک کھجوراں والے صدقے دیاں کھجوراں والے ڈھیر کولوں گزرے تے مینوں بھوک لگی ہوئی سی، میں ایک کھجور چک لئی تے منہ وچ پا لئی، نبی پاک دی نظر پہ گئی ہے تے اللہ دے نبی نے میرے منہ وچ انگلی داخل کیتی ہے تے کھجور باہر کڈ دتی ہے، تے آقا فرماندے نے حسن تینوں پتہ نہیں میری آل تے اللہ نے صدقے نوں حرام کر دیتا ہے، صحابہ کہندے نے اللہ دے نبی ایک کھجور دی کیڑی گل ہے، ایک کھجور بچہ کھا لے گا تے کی ہو جائے گا، فرمایا نہیں حرام دا ایک لقمہ بھی میرے بیٹے دے پیٹ وچ نہیں جانا چاہیے، حضرت حسن نوں مننا ہے، حضرت حسن دی سیرت تے بھی عمل کمانا ہے، حضرت حسن دا کردار بھی ویکھنا ہے، حرام دا ایک لقمہ جی دے پیٹ وچ کدی نہیں گیا، میں اس حسن دی گل پیا کرنا وا جڑا حرام نال نفرت کرنا والا، میں اس حسن دی گل پیا کرنا وا جڑا نبی پاک دے صحابہ نال محبت کرنا والا، میں اس حسن دی گل پیا کرنا وا جڑا جمتی نوجواناں دا سردار ہے، میں اس حسن دی گل پیا کرنا وا جڑا صلح کروان والا، میں اس حسن دی گل پیا کرنا وا رضی اللہ تعالی عنہ، حضرت حسن رضی اللہ تعالی دے والد گرامی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جام شہادت نوش فرما جاندے نے، تے حضرت حسن رضی اللہ تعالی عنہ وقت دے خلیفہ بن گئے، 6 یا 7 مہینے آپ نے خلافت کیتی ہے، راوی بیان کر دینے آپ دی خلافت دے دنہ دی اندر ایک پرندے نو ذبح کرن جنہ بھی خون کسے دا نہیں بہایا گیا۔ حضرت حسن نے ایڈی امن والی خلاف، حالانکہ جنگاں لگیاں ہویاں سن، بڑا افرا تفری دا مقام سی، بڑے مسائل سن، بڑیاں ہلاکتاں بڑیاں شہادتاں ہویاں سن، حضرت حسن خلیفہ بنے، آپ نے امن قائم کر دیتا، کوئی لڑائی نہیں، کسی نال کوئی جھگڑا نہیں، کوئی فتنہ نہیں، امن ایسا ایک پرندے نو ذبح کرن جنہ بھی خون نہیں کسی دا بہایا گیا۔ حضرت حسن امن پسند انسان سن، آپ نے 6 مہینے پرخ لیا، سیانے بندے سن کہ بھی یہ جڑے میرے اگے پیچھے پھر دینے میں نہ مخلص نہیں آگے، اے میرے بابا نو حضرت امیر معاویہ رضی اللہ عنہ آپس سے لڑان والے خارجی لوگ نے، اسلام نو نقصان پہنچان والے لوگ نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ سمجھ گئے او نبی پاک نے جڑی پشین گوئی دیتی سی وہ پوری خون لگی ہے۔ اللہ اکبر، حضور نے فرمایا سی میرا بیٹا سردار ہے، مسلمانہ دیاں 2 عظیم جماعتاں دے درمیان صلح کرائے گا۔ اللہ فرماتے نے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ
لعلکم ترحمون۔ اللہ تعالیٰ فرماتے نے مومنین آپس اندر بھائی بھائی نے تے دو پر آپس چ لڑ پیننا، پھر کفر دے فتوے نہیں لانے، پھر لڑائی نہیں ودانی، لڑ پین تے کی کرنا ہے؟ اللہ اکبر فرمایا انہیں جو صلح کرا دینی ہے، آپس دے اندر انہاں دے جھگڑے ختم کر دینے نے۔ ڈر جاؤ کہنا آپ دے رب کولو تاکہ اللہ تڑے تے رحم کرے۔ میرے اصل نو پتہ لگ گیا اے تے خارجی لوگ نے سانو لڑان دے پہنے، اسلام دا نقصان کر دے پہنے۔ اللہ اکبر حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نے حضرت حسن دی نرمیاں ویکھیاں نا، وفد گلایا، بیٹھ کے بات چیت کیتی جائے تے حضرت حسن فرماتے نے میں چچا امیر حمزہ رضی اللہ عنہ تے بیعت کرن نو تیار ہاں، میں لڑائی نہیں چاہندا، میں جھگڑا نہیں چاہندا، میں فساد نہیں چاہندا، میں امت دا قتل عام نہیں چاہندا، میں صلح صفائی چاہنا وا۔ اللہ اکبر گلاں طے ہو گئیاں نے۔ حضرت حسن نے کوئی بہتے مطالبے نہیں رکھے۔ حضرت امیر معاویہ نے لیٹر پیڈ گلا دیتا سی سٹیمپ لا کے۔ حضرت حسن جڑا مرضی مطالبہ لکھ لین میں منن نو تیار ہاں، صلح ہونی چاہیے۔ حضرت امیر معاویہ بھی صلح چاہندے نے، حضرت حسن بھی صلح چاہندے نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ فرماندے نے جدوں تسی انج کر دیتا ہے پھر میں کا دے مطالبے کرنے، بس اہل بیت والے آندہ خیال کیتا جائے تے قرآن و سنت دے نفاذ نو قائم کیتا جائے۔ اللہ اکبر صلح ہو گئی۔ حضرت امیر معاویہ آ گئے۔ سب تو پہلے حضرت امیر معاویہ بیعت تے بیعت میرے حسن نے کیتی ہے۔ حضرت حسن دے کہن تے بعد وچ بیعت حضرت حسین رضی اللہ عنہ نے بھی کیتی ہے۔ بیعت ہو گئی۔ اس دے بعد 19 سال حضرت امیر معاویہ رضی اللہ عنہ وقت دے خلیفہ رہے تے 19 سالاں دے اندر نہ حضرت حسن نے کدی کوئی قانون دی خلاف ورزی کیتی، نہ حضرت حسین رضی اللہ عنہ۔ کوئی جھگڑا نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی پریشانی نہیں۔ حضرت امیر معاویہ شہزادیاں نو وظیفہ دیا کر دے سن، صلح صفائی کوئی مسئلہ نہیں سی۔ حضرت امیر معاویہ فوت ہوئے، فتنیاں دا دروازہ کھلیا، یزید حکمران بن گیا، لوگاں نے ورگڑایا، وہ خارجیاں دا پھر دا لگیا، انہاں حضرت حسین رضی اللہ عنہ بلا کے ظالمہ نے شہید کر دیا۔ وہ چاندے ہی اصل چیسن، اے حضرت امیر معاویہ نو مارنا چاندے سن، اے حضرت علی رضی اللہ عنہ دے قاتل نے۔ آپ نو انہاں نے شہید کیتا خارجیاں نے۔ اسی صرف لوگاں نو جناب کئی بندے بیٹھے نے میڈیا تے ڈرامے بازی کر کے وخا کے تے لوگاں نو گمراہ کر دینے، صحابہ دیاں لڑائیاں آپس سے بیان کر دینے، فلاں تاریخ وچ لکھیا ہے فلاں تاریخ۔ میں نہیں مندا ایسی تاریخ نو جڑی کبھی صحابہ لڑدے رہنے، میں قرآن نو مننا۔ قرآن کہندا ہے رحماء بینہم، صحابہ آپس وچ پیار کر دے سن۔ میں قرآن مننا یا تیریاں تاریخ دیاں کتاباں مننا؟ جاؤ دنیا دا کوئی عالم اور مفتی لے کے آؤ، میں نہیں مندا تاریخ دیاں کتاباں، میرے تے لا فتوہ کیڑا لگے گا؟ کوئی فتوہ نہیں لگایا جا سکتا۔ میں کہنا کہ تو قرآن نہیں مننے گا، قرآن کہندا کہ صحابہ محبت کر دے سن، تے میں لاواں گا تیرے تے کفر دا فتوہ جے تو قرآن نہیں مننے۔ جدو قرآن نے واضح کر دیتا ہے، اللہ نے انہاں دی نشانی بیان کیتی بھی آپس سے پیار کر دے سن۔ دو بھراواں وچ آپس سے جھگڑا نہیں ہوندا، پر آپس سے لڑ پین تے کیا ایک برا کافر ہو جاندہ ہے؟ نہیں نہیں، قرآن کہندہ ہے انما المؤمنون اخوہ اصلحوا بین اخویکم۔ آپس سے پرانے مومن لڑ پین تے صلح کرانی ہے، لڑانا نہیں، کفر دے فتوے نہیں لانے۔ حضرت حسن بن علی رضی اللہ عنہ نے صلح کر لئیے۔ حضرات وقت بڑا سونا، آپ نے جناب کوفہ چھڑ دیتا، مدینہ طیبہ آگئے، مگر اوہی لوگ جڑے خارجی لوگ سن انہوں نے آپ تے انظام لانے شروع کر دیتے۔ معاذ اللہ، حسن تے بڑا بزدل حکمران ہے، انہیں اپنی سرداری دے چھڑی امیر معاویہ نو، کئی گلاں کیتیاں۔ پھر ایک لونڈی دے ذریعے حضرت حسن نو کئی مرتبہ زہر پلایا گیا ہے۔ ایک راوی بیان کرتا ہے اسی حضرت حسن دی ملاقات واسطے گئے تے حضرت حسن کہندے نے میں بیت الخلا جانا چاہنا، واپس آئے نا، فرماندے نے ہونے پیشاب تیرا ہی میرے جگر دا ایک ٹکڑا گریا ہے تے میں نو انج لگدا ہے میرے آخری دیہاڑے نے۔ زہر میں نو پہلے بھی بڑی واری دیتی گئی ہے، اس واری زیادہ سخت دے دیتی گئی ہے۔ حضرات 50 ہجری ہے، حضرت حسن بن علی رضی اللہ عنہ 47 سال دی عمر اندر زہر دی وجہ کر کے جام شہادت نوش کر گئے نے۔ اللہ فرماتے نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔
حضرت حسن فوت ہو گیا. کون حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ؟ زہرا دا جایا حیدر دا چن، زہرا دا جایا حیدر دا چن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، مرشد ہے ساڈا لوگو سید حسن. حسن زہرا دا جایا حیدر دا چن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، سید حسن. حسن پھول لوگو چمن رسول دا، لخت جگر سونا فاطمہ بطول دا، لخت جگر سونا فاطمہ بطول دا. دشمن حسن دے ہن بد چلن، دشمن حسن دے ہن بد چلن، مرشد اساڈا سید حسن، مرشد ہے ساڈا لوگو سید حسن. معاویہ نو بیعت علی آپ بلوایا ہے، بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے، بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے. ساڈی نہ صحیح چلو سید دی من، ساڈی نہ صحیح چلو سید دی من، مرشد ہے ساڈا لوگو سید حسن. حسن معاویہ دی کردہ تعریف، ابلیس پارٹی نو بڑی تکلیف. کیوں گھن اے آپس وچ ایک دوجے دے سجن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، سید حسن. سونے دے صحابہ ساڈی اکھیاں دا نورن، حسن حسین ساڈے دلاں دا سرورن. سونے دے صحابہ ساڈی اکھیاں دا نورن، حسن حسین ساڈے دلاں دا سرورن. ارشد اے سارے نبوی چمن، مدنی اے سارے نبوی چمن، مرشد ہے ساڈا لوگو سید حسن. زہرا دا جایا حیدر دا چن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، سید حسن. ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین. اللہ تعالیٰ سانو نبی پاک علیہ السلام دے نواسیاں نال سچی محبت نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.